میڈیا سر أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا وقضى ربك ألا تعبدوا إلا اور فیصلہ کر لیا تیرے رب نے ایک عبادت کی جائے الا اللہ تعبدوا الا ایاہ ایک عبادت کرو تسی مگر خاص اس دی وبالوالدین احسانا اور ساتھ والدین دے احسان کرنا اما یبلغن عندک الکبر اگر پہنچ جان تیرے سامنے بڑھاپے احدہما او کلاہما دونوں چوں ایک یا دونوں فلا تقل لهما اف پس مت کرو واسطے انہاں دے اف ولا تنہرہما اور نہ چڑھو نہ دھوانو وقل لهما قولا کریما اور کہو واسطے انہاں دے بات ادب دیے واخفض لهما جناح الذل من الرحمة اور چکا دے واسطے انہاں دے کندھے عاجزی دے وقل رب ارحمهما اور کہہ میرے رب رحم کر ان دونوں سے کما ربیانی صغیرا جس طرح رحم کیتا انہوں نے چھوٹے تھے سامعین محترم اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت
عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 15واں سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ بنی اسرائیل، سورت دا رکوع بھی تیسرا۔ اللہ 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 والو، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے، میرے اور تواڈے پیر و مرشد آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ نازل فرمائے۔ اس سورت دے اس مقام ذی شان دے اندر اللہ عظیم و برتر نے دو بڑے اہم مسئلے بیان فرمائے۔ توجہ میری طرف رہے۔ ایک مسئلہ خدا تعالی نے اپنی عبادت کا بیان فرمایا، اور دوسرا مسئلہ خدا تعالی نے ماں باپ دے ادب و احترام دا بیان فرمایا۔ ایک جملے کے اندر میرے رب نے اپنا حق بیان کر دیتا ہے، اور دوسرے جملیاں دے اندر خدا تعالی نے ماں باپ دے حقوق نو بیان فرما دیتا ہے۔ خدا تعالی دا حق بندیاں دے اتے جیڑا بندہ وہ عقلن بھی بنتا تے نقلن بھی بنتا، تے ماپیاں دا حق جیڑا اولاد تے بنتا وہ بھی عقلن بھی بنتا تے نقلن بھی بنتا۔ میرے وال دیکھتے رہو، ایک خالق حقیقی تے ایک خالق مجازی۔ خدا تعالی خالق حقیقی ہے تے ماں باپ خالق مجازی نے۔ انج سمجھو، ایک رب حقیقی ہے تے ایک رب مجازی ہے۔ خدا تعالی حقیقی رب ہے جڑا پالدا ہے، ماں باپ جڑے اولاد نو پالدے نے اے ایک طرح دے مجازی رب نے۔ رب دی عبادت اے رب دا حق ہے ہر بندے دے اتے۔ بندیاں دیکھ لے، عقل بھی مندی ہے تے نقل بھی کہندی ہے۔
تے میں صدقے تے قربان جاواں، میرے رب نے بندیا تینوں پیدا اس واسطے کیتا ہے کہ تو کرے تے او دی عبادت کرے، ورنہ تیرے تو پہلے جن ہے سن، تیرے تو پہلے فرشتے بھی ہے سن، اور سبحان قدوس دیاں تسبیحات تے تحلیلات تے تمجیدات پڑھتے سن، لیکن میرے رب نے کمال قسم دی عبادت واسطے پیدا کیتا ہے تے بندیا تینوں پیدا کیا، تے جن نے پیدا کیتا ہے وہ دا حق ہے کہ او دے اگے چکیا جائے۔ اے ہاتھ رب نے پیدا کیتے نے، انہاں پھیلاؤ تے رب اگے پھیلاؤ، متھا خدا نے دیتا ہے انہوں چکاؤ تے رب اگے چکاؤ، زبان رب دیتی یا انہوں کسے دے ورد وظیفے تے چلان آئی تے رب دے نام دے ورد تے چلان آئی، انگ انگوں نے دیتا ہے تے لون دیتا ہے، اینا سارے وچوں آواز نکلے تے خدا دی یکتائی دی نکلے، خدا دی عبادت دی نکلے۔ ہون آواز آندی ہے، اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم، اے ذرا اعلان خداوندی دھیان نہ سنیا جے، اے بزرگان کولو جگایا جے کرو جمعہ پڑھنا آئے ہیں، انا للہ و انا الیہ راجعون۔ قسمت ایسی ہے پکھے چلتے نے، نیند دا غلبہ ہے، جے توجہ میرے وال رہے تے دیکھو قرآن دی زیارت کرتے رہو تے انشاءاللہ پھر اونگ تے نیند غلبہ نہیں کرے گی۔ شیطان دی اگے کوشش ہے کہ اتھوں کچھ نہ لے کے جان، اللہ تانوں شیطان تے غلبہ دے رہے۔ آواز آندی ہے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اور ساری دنیا کے لوگوں میری عبادت کرو، ربا تیری کیوں کریے؟ فرمایا الذی خلقکم، پیدا جو تانوں میں کیتا ہے تے عبادت میری بنتی ہے نا۔ دیکھو قرآن دے اینو پڑھیا کرو، جے پڑھنا نصیب نہیں تے کبھی سونی لیا کرو۔ یا ایھا الناس، اے پہلا سپارہ، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم، او دی عبادت کرے آجے جن نے تانوں پیدا کیتا، نرا تانوں نہیں، والذین من قبلکم، تواڈے ماں باپ نوں نہیں، دادیاں نوں نہیں، پردادیاں نوں نہیں، جتھوں چلے ہو نا اتھوں آدم تو لگ کے ہن تک انہیں تے پیدا کیتا ہے۔ ہائے فرمایا والذین من قبلکم لعلکم تتقون، اور میری عبادت کرو گے تو پھر عذابہ کولوں بچ جاؤ گے۔ ہن دلیل کی دیتی ہے الذی خلقکم، او ذات جن نے تانوں پیدا کیتا ہے۔ توجہ میرے ور رکھو، میں پوچھنا وا کہ پیدا کرنے وچ رب دے علاوہ کسے اور دا کوئی ہاتھ ہے وے؟ نہ نہ نہ، سنو،
میرے رب نے دیکھو میاں تے بیوی ضرور پیدا کیتے نے، نکاح ضرور ہو گیا ہے، لیکن ایس کتاب دے اتار والے دی قسم اٹھا کے کہنا وا کہ ایس بند کمرے دے وچ رب دے ہاتھ دے علاوہ کسے دے ہاتھ کم نہیں کیتا۔ ہویا جڑی فیکٹری چلائی ہے نا، جڑا کارخانہ ایتھے لگایا ہے، جڑے خراد رب نے ماں دے پیٹ وچ لائے نے، انہاں خراداں نے ایسیاں کر کر کے شکلاں بنا دتیاں نے کہ دنیا دی کوئی طاقت ایسی شکل بنا سکتی، کوئی انجینئر کوئی کاریگر ایسے نقشے تیار نہیں کر سکتا۔ میرے وال تکتے رہو، آ دیکھنا ذرا، اے ماں دے پیٹ وچ ہنیرا ہی ہنیرا ہے، کئی ہنیرے کو ایک ہنیرا ہے۔ اللہ فرماندے نے پہ اپنے قرآن دے اندر فرمایا بندیا اے ماں دے پیر دے ہنیریاں وچ ویکھ کندے بنایا، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ ویکھ لے ماں دے پیٹ وچ اونے تیری شکل بھی بنائی تے سونی بنائی۔ پانی دے قطرے تو اور پروانے ہو کاغذ تو شکلاں لوگ بنا لیندے نے، لکڑ دے بت بنا لیندے نے، ربڑ دے باوے بنا لیندے نے، پلاسٹک دیا گڈیاں گڈے باوے بنا لیندے نے، پتھر دے بت لوگ بنا لیندے نے، اور میرے بھائی تانبے تے لوہے تو شکلاں بنا لیندے نے، لیکن میں صدقے تے قربان جاواں وہ پانی تو شکل بنا سکتا ہے تے صرف رب ہی بنا سکتا ہے۔ ویکھو تے صحیح آواز آتی ہے، حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ قرآن سن لے تے اپنے کلیجے ٹھار لے، انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اور انسان وے انا خلقنا الانسان من نطفۃ، ایک پانی دے قطرے تو تینوں بنایا، امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ وہ انسان ایک غلیظ پانی دا قطرہ ہے، میں اس پانی دے قطرے وچوں اکھاں بھی بنا دتیاں، تینوں کن بھی لگا دیتے، سونا جا مکھڑا بنا دیتا۔ بابا جی آندے نے شکل بچے دی پیٹ مائی وچ، شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بنائے، او بن ہاتھ لایا بنا ازاراں کامل کر دکھلائے۔ ساڈی کوٹھی دا نقشہ بنا بیٹھا تے جناب فیس کنی ہے؟ 50,000 روپیہ فیس ہے، کوٹھی دا نقشہ بنا۔ ایسا اپنا دفتر خریدے الحمدللہ لاہور 70 لاکھ روپے دا، آکھو الحمدللہ۔ وہ نقشہ بنوانا سی تے انجینئراں دے نال نا رابطے قائم کیتے، 2 لاکھ روپیہ ایک انجینئر نے منگیا کہ نقشہ تواڈے دفتر دا بنا رہا ہے، تے رب نے ایک بندہ ایسا دے دیتا جڑا اہل حدیث نکل آیا اور سارے
پاکستان تو وڈا ہو انجینئر ہے، سارے انجینئر دا وڈا انجینئر، انہیں آخیا جناب میں 2 لاکھ نہیں لینا، میں 2 لاکھ دے عوض وچ نقشہ مفت بنا دینا تے 2 لاکھ روپیہ میرا چندہ بھی وچ پا لو۔ اے نقشہ کوٹھی دا دفتر دا بنوانا ہے تے 50-50 ہزار 10-10 ہزار لکھ 2-2 لاکھ نقشے تیرے بنے نے، ویخ لے یہ جہاں نک بنیا ہائے تلوار ورگا، آ سونیاں دیا اکھاں بنیاں نے، ایڈا سونا متھا بنیا آ کڑ کے ویخ لے تیرے دند لائے نے، آ سونے جے کن بنائے نے، اور صدقے قربان جاواں آ انگلا ویخ لے قدر اونوں نے جدیاں کٹیاں جان، پیر لائے نے، دل دیتا ہے، انگ انگ دیتا ہے، لو دیتا ہے۔ بابا جی آندے نے شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بنائے، بن ہاتھ لایا بنا ہزاراں کامل کر دکھلائے، کوئی کالا کوئی گورا چٹا قدرت باہر لے آئے، وہ دن وچ رات دناں وچ ہرگز فرق نہ پائے۔ اے بندیا تینوں بنایا تے تینوں صرف نہ بنایا، اور صدقے جاواں اور جنوں بھی بنایا وہ تیرے واسطے بنایا تے تینوں بنایا تے رب نے اپنی عبادت واسطے بنایا۔ آواز آتی ہے وما خلقت الجن والانس الا لیعبدون، اور میرے بندے میں تینوں اپنے واسطے بنایا، 4 پائے پیدا کیے تیری وفا کے واسطے، وہ چاند سورج بھی ستارے تیری ضیاء کے واسطے، کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے، کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے، سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے۔ میرے بندے میری عبادت کر، کیونکہ تخلیق وچ اور کوئی شریک نہیں، اس واسطے عبادت وچ بھی میری کسی دوجے نو شریک کری، اس واسطے آواز آ رہی ہے۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اور تیرے رب نے فیصلہ کر لیا کہ رب دے علاوہ کسی دوجے دی عبادت نہیں کرنی۔ اے متھا رب دیتا ہے وہ دے علاوہ کسی دوجے اگے نہ چکے۔ اخباری ایک رپورٹ ہے کہ 25,000 پاکستان میں قبر ایسیاں نے، مزار ایسے نے جنہ دی دن رات عبادت ہو رہی ہے۔ بلے اور ضیاء الحق تیرے اسلام تو صدقے جائیے، اور ایمان نہ دسو پاکستان دا صدر ضیاء الحق ہے کہ اتوں ساڈے حاجی عبدالرحمان صاحب اٹھ کے آخر کہ میں بھی صدر پاکستان ہاں، ضیاء الحق آکھے گا جیڑا میری بغاوت کر کے اپنی صدارت کا اعلان کرتا ہے قانون وچ دی سزا موت ہے، کی ہے وہ برداشت ضرور کر لے گا۔ جے کوئی بندہ آکھے کہ جناب میں فلاں آکھے گا خیر ہے، جے کو آکھے میں کرنی والا آکھے گا خیر ہے، جے کو آکھے میں پیر آکھے گا خیر ہے، جے کو آکھے میں امام بن کے آکھے گا خیر ہے، جے کو آکھے گا میں مہدی بن کے آکھے گا خیر ہے، اور جو بھی جے کو آکھے گا نا میں خدا بن گیا کہ آکھے گا خیر ہے۔ اس پاکستان جے کو آکھے گا میں نبی بن گیا وہ آکھے گا خیر ہے، کہ جے آکھے گا میں صدر پاکستان بن گیا تے انہیں برداشت کرنا، اور تو دوجے نو صدر پاکستان برداشت نہیں کرتا تے میرا خدا دوسرے نو الہ برداشت نہیں کرتا۔ رب دے علاوہ اور کوئی معبود ہو سکتا؟ سن لے ذرا آواز، سارے نبی آئے نے یہی اعلان کرنا آئے نے، سارے نبی آئے نے یہ سنان آئے نے، سارے نبی آئے نے یہ گل پہنچان آئے
نے آخیا اور دنیا دے لوگوں تے ساڈیو قوم سن لو مالک من الہ غیرہ تے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو آئے کہ میرے مصطفیٰ علیہ السلام نے کی فرمایا قولوا لا الہ الا اللہ ایک جگہ آواز آ رہی ہے لإیلاف قریش آخو سبحان اللہ اب بچیو جلدی بیٹھ جاؤ کوئی اگے آن کی کوشش نہ کرے جڑے پچھوں ہوندے ہو نا تسی آ ویکھا منہ چکیا اینا چاسی تے پہلو تر پینا سی کرو سارے لتاف دا گیا رہے آواز آتی ہے لإیلاف قریش ایلافہم رحلۃ الشتاء والصیف فلیا دیکھو قرآن سنو فلیعبدوا رب هذا البیت فلیعبدوا رب هذا البیت سامنے والے فلیعبدوا رب هذا البیت سجے پاسے والے فلیعبدوا رب هذا البیت ادھر والے فلیعبدوا رب هذا البیت اتے والے تھلے والے فلیعبدوا رب هذا البیت الذی اطعمهم من جوع وآمنهم من خوف یہ بات ہوتا ہر نبی نے پیغام دیتا ہے اور مولانا آندے میں در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا کدی لاہور پہنچیا اوتھے پیا متھا ٹکاندا کدی گجرات پہنچیا اوتھے پیا متھا ٹیکدا اور کدی ملتان پہنچیا اوتھے متھا پیا ٹیکدا کدی جناب حجرہ شاہ مقیم پہنچیا اوتھے متھا پیا ٹیکدا کدی اجمیر گیا اوتھے متھے پیا کساندا کدی گھوڑے ساتے متھے کساندا کدی نانگے ساتے متھے کساندا اور در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے اور نبی کا ہے فرما عبادت خدا کی نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے اور یہ توحید نبیوں نے سکھلائی ہم کو جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں کہو لا الہ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے آواز آتی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا رب دا حق بھی ادا کر تے اگے ماں باپ دا حق بھی ادا کر اللہ آ مسئلہ ہے جڑا اج میں بیان کرنا چاہتا اصل میرا عنوان اور اج دا میرا بیان ماں باپ دے حقوق نے اللہ اللہ اور جن ماں باپ دے حقوق رب نے بیان کر دیتے ہیں نا اللہ ذوالجلال دی قسم ہے اس تو ود کے دنیا دی کوئی زبان بیان نہیں کر سکتی اور کائنات دا کوئی قلم اس تو ود کے لکھ نہیں سکتا سن لیا جی ذرا یہ جڑی آیت میں پڑھی نے دو شروع وچ ماں باپ دے 6 حق بیان کیتے نے کنے سن لو ذرا وکھرے وکھرے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پہلی گل تو یہ کہ ماپیاں نال احسان
بیان کرنا ہے. میں اجے اجمالی طور سے تمہوں 6 حق سنانا چاہنا. اگے کی ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف. نمبر 2 فلا تقل لہما اف. اور ماپیاں نو اف بھی نہیں کہنی. اگے 2 ہو گئے تے اگے کی ہے صدقے جاواں اگے فرمایا ولا تنہرہما. سن دیو پہ نوجوانوں ولا تنہرہما تے ماپیاں نو چڑکنا بھی نہیں. اگے کی یہ 3 ہو گئے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. نمبر 4 ہے کہ ماپیاں دا اتنا ادب کرنا ہے, اتنا احترام کرنا ہے کہ انہاں نال گل بھی کرنی ہے تے کریم انداز وچ بات کرنی ہے تے ادب دے لہجے وچ کرنی ہے. 4 ہو گئے. اگے 5واں سن لو وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. نمبر 5 وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. اپنے دوویں بازو ماپیاں واسطے چکا دیو. چکائی رکھیا جے ماپیا اگے اٹھا کے نہ رکھیا جے. 5 حق ہو گئے تے 6واں کیڑا آ گیا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. تے ماپیاں واسطے دعاواں بھی منگتے رہا کرو. اے اللہ جویں چھوٹے جے بچے نو ماپیاں نے مینوں پالیا میرے تے ترس کیتا میرے تے رحمت کیتی عرشاں والیا تو میرے ماپیاں تے رحمت کر دے. اے 6 حق نہ دوے تک رب نے بیان کر دیتے ہیں. اجے میرا جی چاہتا ہے کہ تہاڈی تسلی نہیں ہوئی میں قرآن دا ایک ہور مقام سناواں. اور سنو قرآن دے نور نال اپنے سینے منور کر لا اور قرآن دی خوشبو نال اپنے دماغ معطر کر لا. میں اسے مضمون دی ایت ایک ہور سنان لگا. بڑی محنت نال میں تہاڈے واسطے موتی تے پھل چن کے لیاؤنا. وہ قسمتاں والے نے جڑے انہاں موتیاں تے پھلاں نو اپنی جھولیاں دی زینت کر لیندے نے. اے سن لو یہ سپارہ نکل آیا 20 سورت دا نام ہے سورہ العنکبوت. آواز آندی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا. آخو سبحان اللہ. وَوَصَّيْنَا بیٹھا جلدی بیٹھا. وَوَصَّيْنَا بندے بھی عجیب عجیب ہوندے نے. وَوَصَّيْنَا ممبر تے آن کے بہنا سی وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ. ترجمہ سننا جے ترجمہ سن لو. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا. اساں انسان تینوں وصیت کیتی ہے تینوں حکم کر دیتا ہے بِوَالِدَيْهِ حُسْنًا. اوے اپنے ماپیاں دے نال نیکی کردا رہی. وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ. جے ماپے تینوں آندے نے میرے نال شرک کر. جے ماپے مشرک نے ماپے بدعتی نے ماپے شرابی نے ماپے کبابی نے ماپے بدکار نے ماپے لچے لفنگے نے ماپے جڑے نے وہ سینما بین نے ماپے قبر پرست نے ماپے بت پرست نے کہ وہ آندے نے پترا ساڈے والے کام تو بھی کر. فرمایا فلا تطعہما. انہاں کماں وچ ماپیاں دے آکھے لگنا. فلا تطعہما إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ. پروانیو اجے بھی تانوں سمجھ نہیں آئی تے میں ہن قرآن دا
پکڑ لیا یہ سپارا 20 ہے ہوں میں پڑھ لگا سپارا 26 سن لا ذرا آواز آتی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين ترجمہ سننا دیا پروانے ہو دھیان نہ ترجمہ سن لو آواز آتی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اور میرے رب نے وصیت کر دیتی ہے انسان کہ ماپیاں دے نال نیکی کردا رہی کیوں حملت قرآن ووضعت قرآن اور دیکھ لیا ماں نے 9 مہینے کیڑے دکھاں نال تینوں اٹھا کے رکھیا ہے ووضعت قرآن تے جدو تینوں جنم دیتا جدو تو پیدا ہویا ادو کنے کو دکھ ماں نے اٹھائے وحملہ وفصالہ 30 شہرا ادا اٹھانا تے دودھ پلانا 3 مہینے دے دکھ اٹھانے بندیا یاد رکھی بچیا یاد رکھی حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنہ اور جدوں بندیا جوان ہو جانا 40 سال دا گبرو بن جانا تے ادو آخیا کر رب اوزعنی شکر نعمتک التی انعمت علی اے میرے ربا مینوں توفیق دینی جیڑیاں نعمتاں تو میرے تے کیتیاں میرے ماں باپ تے کیتیاں ربا میں انہاں دا شکریہ ادا کراں اے میرے ربا وانا عمل صالحا ترضاه تے اللہ جڑے کام تینوں پسند نے جڑے عمل تینوں پسند نے انہاں دے کرن دی مینوں توفیق بخشی اللہ وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي اللہ میرے اگوں بچیاں نو میری اولاد نو صحیح کر دے اللہ انہاں نو دیندار بنا دے انی تبت الیک اللہ میں تیرے والی رجوع کرنا وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ اجے سمجھ نہیں آئی تو میرا جی کرتا میں قرآن کا ایک اور مقام تمہیں سناوا اے بھی فل ذرا سنگ لیا جے یہ بھی اپنے گلے کا ہار بنا لیا جے یہ سپارا نکلا ہے 21واں آواز آتی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اے بندے اساں تینوں وصیت کر دیتی ہے ماپیاں دے نال تو نیکی کریا کرو کیوں حملت وہنن علی وہنن دکھ تکلیفاں سہ سہ کے تھک کے ماں نے تینوں اٹھائی رکھیا وافصال فی عامین تے 2 سال تینوں ماں نے دودھ بھی پلایا انشکری والوالدیک اور جتھے میرا شکریہ ادا کرنا ہی نوجواناں ماپیاں بڈھیاں دا بھی ادا کریں انہاں بڑے دکھاں نال تینوں چمیا تے بڑیاں مصیبتاں کر کے تینوں پالیا ایک شخص آیا سارے میرے ول دیکھتے رہو آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہویا تے آیا کتھے میدان عرفات وچ اللہ اللہ آن کے آندا سونے نبیا اج میرا تے میری ماں دا 7واں حج ہے تے میرے نبی دا پہلا ہی حج سی
سونیا میں اپنی بڈھی ماں نو 7 حج کندھیاں تے چوک کے کرائے نے، بیت اللہ دا طواف کرایا تے بڈھی ماں نو کندھیاں تے چوک کے، مینا وچ آندا تے سواری کوئی نہیں سی کندھیاں تے چوک کے، سونے عرفات وچ آندا تے کندھیاں تے چوک کے، مزدلفے جانا تے کندھیاں تے چوک کے، اللہ میں 7 حج ماں نو کندھیاں تے چوک کے کروائے نے۔ میرے نبیا کیا میں ماں دا حق ادا کیتا ہے کہ نہیں؟ یہ پوچھتا پیا، سونے کو کسر تے نہیں رہ گئی؟ اللہ اللہ تے میرے پیغمبر جناب محمد میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے نہیں کیتا سونیا کیڑی رات تے کیڑی آ فرمایا تیری ماں نے جس رات جس دل تینوں جمیا جیڑی ماں نے اودو ٹیس محسوس کیتی جیڑا اودو دکھ محسوس کیتا فرمایا پہلی جڑی ٹیس ماں نے تکلیف محسوس کیتی 7 حجاں نے تو اودا ایک دا بھی حق ادا نہیں کیتا حملتهم وهنا حملتهم وهنا على وهن قرآن جے قرآن میں اپنی گل نہیں سنا رہا حملتهم وهنا على وهن وفصاله في عامين تے ماں نے 2 سال تینوں دودھ بھی پلایا اوے اودے تے گرمیاں بھی آئیاں 2 سال وچ سردیاں بھی آئیاں پودیاں راتاں نے تے بچہ 1 مہینے دا 1 مہینے تسی بھی سو تے میں بھی سا 5 دن دا 10 دن دا مہینے دا 6 مہینے دا بچہ تے پو دی رات ادھی رات دا ٹائم ہے تے ماں دے بستر تے پیشاب کر دیندا ہے تے ماں کی کردی ہے جیڑا گلا کپڑا اپنے تھلے کر لیندی ہے تے سکا بچے دے تھلے کر دیندی ہے اور ساریاں ماواں دے کول تے 10 کپڑے نہیں نہ ہوندے غریب ماواں نوں تے ایک نہیں ملدا ہائے ہائے اٹھدی ہے رات نو تے پانی گرم کردی ہے اینوں ٹھنڈ نہ لگ جائے تے جڑا کپڑا گلا ہو گیا کتے پتر نو نمونیا نہ ہو جائے ساری رات گلے کپڑے تے آپ پئی رہندی ہے تے او دے اگے پھر نا سکا تھوڑے تھلے بچھا دیندی ہے پھر پیشاب کردا ہے پھر بدلدی ہے پھر کردا ہے پھر بدلدی ہے اللہ فرماندے نے واہنن علی واہنن واہنن علی واہنن وفصالو فی عامین انشکر لی والدی کا انہیں جم لیا نا جم لیا تے سفرے ماں پہن لگی ہے تے صدقے جاوا ہے کی ہے جیڑی ماں اپنے بچے نو سفر تے لے کے جاندی ہے وہ آندی ہے پترا تو میرے موڑیاں تے چڑھ جا پتر نو ٹاکے چک لیندی ہے پتر نو ہتھاں تے چکیا پیدل لگی جا رہی ہے اور پھر ہوندا کی ہے اپنے پیر ننگے نے تے ننگے نے بچے نو جُتی پوائی ہے اوے آپ نو دھوپ لگدی ہے تے دھوپ لگدی جائے بچے اُتے سایہ کیتا چھتری دا کپڑا تانیا تے میرے رب فرماندے نے او بندیا ویکھ لے اس ماں دا اس پیو دا شکریہ ادا کر میرا بھی کر تے دا بھی کر انشکر لی والدیا الی المصیر اللہ سارے نو ماپیاں دا فرما بردار بنا اور قدر ادو جا دیجیے جدو ماپے تر جان جنہ دے تر گئے نے پوچھو ہاں یاد کر دیں کہ نہیں نوجوانوں نوجوانوں بڑھے ماں باپ نو تنگ کرنے والے ہو بڑھی ماں نو جھڑکاں دین والے ہو بڑھے ماپیاں نو گھروں کڈن والے ہو بڑھے ماں باپ نو ستان والے ہو آ سن لو نا اللہ اولاد دینیاں تے نیک دے آمین تے اچھی کہہ دیو اللہ اولاد دینیاں تے فرما بردار دے
रब्बा पुत्र देने नहीं धीयां दे ते इह जे नेक दे हाय जेड़े मां बाप दे अगे उफ भी कर दे। जे प्यो ने आख्या ना छुरी चला देनी है तो आंदे ने अब्बा जी चला दियो। अब्बा जी देखे कि पुत्र ना तुहाडी मुलाकात करावा ये बाप जे ते आ बेटा जे ते बाप की आंदा है उठिया ना ते बाप आंदा या बनैया इन्नी अरा फिल मनामे अन्नी अज़बाहुगा फंजुर माज़ा तरा काला या अबत फअल मा तुमर सताजिदुनी इंशाअल्लाह मिनस साबिरीन। ए पुत्रा मैं वेंदा तेनू ज़िबा पे करना ते पुत्र की आंदा वाह प्यो अखां खोल जा परा जा जाके परा खंग मैनू पिया ज़िबा करदा तेनू खाब आई है। सैकड़े खाबा सानू थोड़ियां होंदियां मैनू ज़िबा पे करदा आप ज़िबा हो जा जा निकल जा करो ये नहीं गल। इत्थे पुत्र की आंदा या अबत फअल मा तुमर या अबत फअल मा तुमर सताजिदुनी इंशाअल्लाह मिनस साबिरीन। जिन्ना आप खिदमतां मापियां दियां कीतियां होण ना उन्हां दियां हुंदियां भी ने। बोलो उन्हां दियां। ये पता जे बाप केड़ा ये बाप हो जे जेड़ा अपने मुशरिक बाप नाल इन्नी मुहब्बत करदा ते इन्ना अदब करदा। इस बाप दा नाम इब्राहिम अपने प्यो मुशरिक नूं की आंदा जरा अंदाजा सुन लो अंदाजा कर लो ते इस बाप दे बेटे दे अंदाज दा मुलाहजा कर लो किड्डी प्यारी जबान किड्डी मिठी जबान किड्डा मिठा अंदाज हाय हाय किन्ना मुअद्दिबाना अंदाज है। फरमाते ने ज़काला ले अबी या आबादे या पता यह भी लगा जे प्यो मुशरिक होवे अदब ओदा करना एहतराम ओदा करना लेकिन जे शिरक दे वाल तरगीब देंदा ते फिर आखे लगना अदब एहतराम मुशरिक मां बाप दा भी करना। जग्गां दे पीर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बीवी है हजरत माई उम्मे हबीबा रजी अल्लाह ताला अन्हा। मेरी ते तुहाडी रूहां अल्लाह जिथे लेटियां ने करोड़ा रहमतां दियां बरखा नाज़िल फरमा। मां मुशरिक है बोलो मां मक्कियों गई है धी नूं मिलने वास्ते देवी ने अगों मेरे आका दी बीवी ने कुंडी मारी है उस माई दी बेटी ने बूहा बंद किया दरवाजा खटखटाया अंदरों पूछते ने कौन है ते माई आंदी है नी मेरी धीए मैं मक्कियों तेरी मां मिलने वास्ते आई हूं। ते माई दरवाजा बंद करते ने अम्मा जी दरवाजा बंद करते ने ते चले जाते ने। माई बाहर खलोती है जम्मण वाली ते दरवाजा खटखटांदी है अम्मा जी दरवाजा नहीं खोल दिया। मैं उस वक्त तक दरवाजा खोलना नहीं जब तक आमिना दे लाल कोलों इजाजत लै नहीं लेनी। देखिया जे ए जे मावा ए जे मनन दा हक सदके जावा। आका अलैहिस्सलाम नूं पता लगा फरमाया प्यारीए तेरी मां मक्कियों मिलने वास्ते आई है भावें मुशरिक है दरवाजा खोल मां नूं बैठा मां नूं खवा मां नूं पिया। अल्लाह मां कुछ दिन रही मदीने विच बेटी दे कोल रही और सदके जावा जान लग्या मेरे मुस्तफा ने फरमाया कि उम्मे हबीबा अपनी मां नूं कपड़े भी बना के दे जोड़े बना के दे चंगी तरह इधर रुखसत कर इहदे नाल पूरी पूरी सिलारामी कर। पता लगा कि मापे भैड़े भी होण अदब उन्हां दा भी करना है। जे बुराई दी तालीम देन ते आखे लगना ऐ करो ऐ प्यो ते बेटा की आंदा या बद ले मता बुद माला यसमाओ वाला युबसरो वाला युगनी गशैया। देखो अब्बा जी तुम आने प्यो
نتھو او پھتو آ جڑے وائی کرنے والے بھرا نے پینڈو جٹ کاشتکار پھیرے آ کے اگے انہوں دے اگے ہاتھ لی انہوں دے اگے ہاتھ لی زبان ایڈیاں بہت شہروں میں بھی ہوں تو ادب و احترام نہیں رہ گیا خدا دی قسم اٹھا کے کہنا ویکھن سنن وچ ہزاراں ایسے واقعات آئے نے کہ بچے اپنے ماپیاں نو گالیاں دے رہے ہیں اور نہ گالیاں دے رہے ہیں اولاد ماپیاں نو قتل کر رہی ہے اولاد ماپیاں نو جا کے عدالتاں وچ کیس ویکھو جاؤ کچہریاں چ جا کے دیکھو وہ بھرا دا قاتل ہے اولاد ماپیاں دی قاتل ہے ماپے اولاد دے قاتل ایتھے نری بے ادبی نہیں اولاد ماپیاں نو قتل کر رہی ایتھے کی ہے یا بت لمن تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا کنا نرم جہا لہجہ اے ابا جی اور گل سننے والی جے اے ابا جی جڑے ویندے ہی نہیں جڑے سندے ہی نہیں تے جے تانوں دکھ پہنچ جائے تے ابا جی تہاڈا ہٹا نہیں سکدے اے ابا جی یہ رب ہو سکدے کڈی سیدھی گل یزدانی دا بھی یہی اعلان ہے کہ جڑے قبراں والے تینوں ویندے نہیں تیری سنتے نہیں دکھ آ جے تیرا ہٹا نہیں سکدے اور بولو داتے تے مشکل کشا ہو سکدے اور نہیں ہو سکدے نہیں ہو سکدے یا بات لمن تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا پتر پہ آواز کرتا جے پیو نو ایڈے ادب و احترام نہ اگے کی آندا پتر صدقے جاواں یا عبد انی قد جانی من العلم ما لم یاتگا فتبعنی اهدک صراطا سویا اگے کی پتر پہ آندا دیکھو کڈا پیارا انداز ہے پیو مشرک ہے بت پرست ہے بت ساز ہے بت گر ہے تے پتر کی آندا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن وصیا یا ابت یخاف ان یمسک عذاب من الرحمن فتكون للشیطان ولیا بڑی آواز کیتی ہے بڑی آواز کی اور نوجوانوں جنہوں نے توحید و سنت دی سمجھ آ گئی ہے تے ماپے شرک تے بدعت تے اڑے نے انہاں ماپیاں نو سمجھایا کرو انہاں ماپیاں نو اوے انہاں ماپے نو سمجھایا کرو تے او ماپے جڑے توحید و سنت تے قائم نے اولاداں بگڑ گئیاں نے انہاں نو چاہیے کہ اولاداں نو سمجھایا کرو آ ویکھو سمجھایا جا رہا ہے صدقے جاواں بڑے پیارے انداز نال سمجھایا جا رہا ہے جدوں سمجھیا کہ پیو مندا نہیں پیو زدی ہے زدی تے ہن کی آندا کالا راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا کل جم کے مینوں بھی آباد کر لے میں تیرا پیو وا تو پتر ہے میں وڈا تو چھوٹا مینوں پہ گلاں سناوندا خبردار جے تو بعد نہ آیا پتھر مار مار کے تینوں رجم کر دیواں پتر ابراہیم علیہ السلام نے سمجھیا کہ پیو ضد تے اڑ گیا بولو ضد تے اللہ ضد کولوں بچا اللہ ضد کولوں اویا ضداں پیاں جے خدا دی قسم ہے یہ مولوی حق سمجھتے ہیں زدہ نے زدہ یزدانی آکھے گا وہ یہ من گیا یزدانی آکھے گا سا میرے اگے نے ہتھیار چھوڑ دیتے ہیں یزدانی آکھے گا دیکھیں میریاں تقریریں سن کے نے یار بھی چھڑ دیتی ہے
میری تقریریں سن کے انہیں قبر پرستی چھڑ دیتی ہے. یزدانی آگے گا انہیں چالیاں چھڑ دیتا ہے, انہیں بانگوں پہلو درود چھڑ دیتا ہے. اور یہ زدہ نے ان جو سمجھتے ہیں کہ یہ حق نہیں, اچھی بولو حق, حق وہ ہے جڑا خدا دسے وہ مصطفیٰ دسے. میرے خدا تے میرے مصطفیٰ نے چیزاں دسیاں. اللہ ذوالجلال دی قسم اٹھا کہنا, اگر حق ہوندا نیکی ہوندی, سبب موجود ہے میرے مصطفیٰ دے وقت, سبب موجود ہون دے باوجود میرے نبی جڑا کام نہیں کیتا وہ نیکی تے عبادت ہو سکدا. مینوں دسو میرے نبی دیاں بیویاں بہت ہوئیاں کہ نہ؟ سارے نہیں بولتے, ڈر جاندے ہو. اور نبی دیاں 4 بیٹیاں فوت ہوئیاں کہ نہ؟ 3 زندگی میں ایک بعد فوت. نبی دے 4 بیٹے نبی دی زندگی چ فوت ہوئے گے نا؟ نبی دا چاچا حمزہ شہید ہویا کہ نا؟ نبی دے 70 میدان احد میں شہید یار ہوئے گے نا؟ 14 یار میدان بدر وچ ہوئے گے نا؟ 70 کاری نبی دے ایک ہور موقع تے شہید ہوئے گے نا؟ میرے نبی نے انہاں چالیاں کیتا, اس کیتا. کوئی اپنے چاچے حمزے دا میلہ لوایا ہے, اپنے چاچے دا مزار تے گنبد بنایا ہے, اپنے پتراں دے ختم پڑھائے نے, اپنی بیٹیاں دے 10ویں کروائے نے. سبب موجود ہے, آمنہ دے لال نے کم نہیں کیتا, جڑا اج کرے گا وہ کم مقبول نہیں مردود ہے. ہے بیٹا ہے باپ, اچھا ابا جی تہاڈی مرضی. اچھا ابا جی جتھے پھر شرک ہوندا اسی اوتھے رہ سکدے, بس اساں کٹیا. پر ابا جی میں تہاڈے نال چل سکدا؟ اج میرے کو, اج اللہ ذوالجلال دی قسم ہے, ہاتھ وچ میرے قرآن ہے تے میں منبر رسول تے بیٹھا لکڑ دی پوڑی تے. اج میرے کو 2 اہل حدیث آئے, ایک بی بی تے ایک بیبا. تے میں آخیا کتنے چلے ہو؟ جمعہ اتنے پڑھو. اے یزدانی صاحب میرے منڈے دی سس دی مامی فوت ہو, وہ اج 40 ہے. منڈے دی سس دی مامی وہ اج 40 ہے, اتنے چلے. تمہیں پتا نہ پھر بندہ چھٹ سکتا. لے گلے ہوا لدیسا ماری جا آمین دے نعرے, سینے پہ ہاتھ بندے جا. سنت ضرور ہے لیکن ویخ لا تو ایسے موقعوں تے رشتے داری چھڑ سکدا نہ چھٹن لگی آ. ویخ رشتے داری بھی ایڈی نیڑے دی ہے کہ اس تو نیڑے دی رشتے داری کو ہو سکتی. اے پتر کی آندا ہے, ہائے ہائے صدقے جاواں, پتر آندا ہے قال سلام علیک, آکھو سبحان اللہ. اور دیکھ لے رشتے داری ایسی رشتے داری. قال سلام علیک ساس تغفر لگا ربی انہو کان بی رفیعا وانت ذلکن وما تدعون من دون اللہ وادعو ربی اسان اللہ گونا بدعا ربی شکیعا. ابا جی میں بڑا سمجھایا ہے, میں بڑا انتظار کیتا ہے, بڑی محنت کیتی ہے, بڑی تبلیغ کیتی ہے, پر تسی بت بناندے بھی ہو تے بت پوجدے ہو. ابا جی پھر پیو تے ہے او, میں بھی تہاڈا پتر ہاں. ایسے ماحول وچ میں رہ سکدا, ایسے باپ دی شفقت وچ رہ سکدا؟ واہ تازلکم اے جے نعرہ کلندرانہ, واہ تازلکم او وہابیا, او وڈے وہابی دا نعرہ, واہ تازلکم وما تدعون من دون اللہ. ابا جی تہنوں بھی چھڈیا تے تہاڈے بتاں نوں بھی, تہنوں بھی چھڈیا تہاڈے بتاں نوں بھی. تازے لوگوں گھر جا کے قرآن پڑھیا کرو. میرا یہ دعویٰ ہے کہ جڑا سادے ترجمے والا قرآن پڑھ سکتا ہے وہ اگر ترجمے والا سادہ قرآن پڑھے مشرک رہ سکتا. ضد نہ ہوئے مولوی تے ضداں تے اڑے رہنا, مشرک رہ سکتا, بدتی بولو رہ سکتا. وَاعْتَزِلْكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَادْعُوا رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا. اے بھی پتر جے تے او پتر جے
تے اللہ تانوں یہ جہا پتر بنایا آمین کہہ دیو ایک پتر ہو سناوا وہ ایک پتر بکھاوا تواڈے ورگا بھی پیو چڑھیا بیڑی تے پیو چڑھیا ہائے ہائے تے ہور بھی ساتھی نال نے 40 کو بندے نال نے تے بیڑی تون لگی ہے تے پتر کنارے تے کھلوتا ہے تے پیو آندا اللہ اللہ پیو آندا یاد نہیں یار گدمانا یاد نہیں یار گدمانا ولا تکم الکافرین پتہ لگا پاویں اولاد کیسی بھی ہوئے ماپیاں دی محبت جوش وچ آئی جاندی ہے آگیا یاد نہیں یار کب مانا او پترا آجا تم کیوں پیچھے رہ گئے میری بیڑی وچ تم بھی سوار ہو جا تے پتر دیکھو کس طرح دا ہے اللہ یہ جی اولاد کو بچا کے رکھی یہ جی اولاد نہ ہی دے تے چنگا ہے اور دیکھ لو پتر کی آندا کالا سراوی الام جبل یاسمنی من الماء کالا لواسم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین آندا ابا جی میں تہاڈی بیڑی تے نہیں لینا میں پہاڑ تے چڑھ جاواں یہ گلاں پیاں ہوندیاں نے تے ایسی ٹھاٹھ آئی ایسی موج آئی بیٹا جڑا ہے وہ موج دی نظر ہو گیا تے باپ ویندیاں ویکھدا ہے کہ میرا پتر غرق ہو گیا ہے تے ہن جدوں پتر غرق ہو گیا نا تے پتر تے ہے سی نا ہائے ہائے تے باپ جڑا ہے ایدی محبت جوش آ جاندی ہے تے عرضاں کردے نے یا رب فقال رب ان ابنی من اہلی ان وعدک الحق وانت احکم الحاکمین اولاد دی محبت انسان دی فطری محبت باوجود دے کہ بیٹا ایڈا نافرمان ہے نبی نوح نے قدم قدم تے بچان دی کوشش کی اولاداں نوں بھی چاہیے بچیاں نوں بھی چاہیے کہ جویں ماپیاں نوں محبت ہے یہ بھی ماپیاں دا اس طرح احترام کرے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور میرے نبی نے اپنا تے باپ ویکھیا ہی نہیں میرے نبی نے اپنا باپ اجے دنیا تے آئے نہیں تے پیو پہلو دنیا تو تر گیا ہے رب دیاں مرضیاں نے میرا پیغمبر 6 سال دا بچہ کی ہوتا ہے میرا پیغمبر 6 میرے وال دیکھو سارے میرا نبی 6 سال دا تے ماں بھی جدائی دے گئی باپ نے بیٹا نہیں ویکھیا تے بیٹا باپ نہیں ویکھے تے جے ماں ہے وے تے ماں نے بھی اپنے بیٹے دیاں جوانیاں ویکھیاں اپنے بیٹے دیاں عظمتاں ویکھیاں نہیں اپنے بیٹے دیاں جوانیاں ویکھیاں نہیں پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا اور پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا گھٹنے چلے تو دادا بھی راہی عدم ہوا اور چلنے لگے تو مادرو ہم ہو گئے جدا ایک ایک کر کے سایہ اٹھتا چلا گیا اور سائے پسند آئے نا پروردگار کو بے سایہ کر دیا اس سایہ دار کو سارے سائے اٹھا لے 6 مہینے دی عمر ہے میرا آقا جڑا اے ماں دے نال گیا تے ماں راہ چاہ رہی ہے مدینے تے راہ وچ مدینے ہوندیاں ایک جگہ بوائے میرے پیغمبر دی ماں ایسی بیمار ہوئی پتر کلا کول بیٹھا رہ گیا تے ماں جدائی دے کے رب کول تر گئی
بابا جی آندے نے بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول لائی میت کول اکیلا روے چھم چھم آنسو جاری تے ماں دنیا تو جا رہی ہے تے پتر نال نا چند ورگا ماں نو دسدا بھی انہیں کچھ ہو کے ہی رہنا تے آندی ہے ویکھنا اساں نصیب نہ ہویا ویکھنا اساں ہویا ماپے ساری زندگی محنتاں کر دے مزدوریاں کر دے تے کئی ڈاکے چوریاں مار دے نے اولاد پیچھے کس اولاد دا ٹھڈ بھر لئیے جیلوں چ جاندے نے کوڑے کھاندے نے انہاں پتراں دا ٹھڈ بھرن واسطے رشوتاں لیندے نے حرام کردے نے دودھاں چ پانی پاندے نے سمگلی کردے نے اس اولاد نو پالن واسطے تے اے اولاد او پچھو اولاد ہے جنوں ماں باپ نو کفن دینا بھی نصیب اور ماپیاں نو دفنانا بھی نصیب ماپیاں دا جنازہ پڑھنا بھی انہاں پتراں نو نصیب تے ماں دی ہے ویکھنا آسان نصیب نہ ہویا بخت بلند ستارا تے ویکھنا گیا پیاری صورت تیرا باپ پیارا تے عمر تیری وچ برکت ہو کوئی خوش ہے اما عمرہ نو تے آندی کی ہے عمر تیری وچ برکت ہوے عمر آمین تے کہہ دیو آ پترا پترا عمر تیری وچ برکت ہوے بہت دعا فرمائی اکھاں میریاں ہجروں رون تے نیند اجل دی آئی میرے پیغمبر نو نہ باپ دی خدمت دا موقع ملیا تے نہ ماں دی خدمت دا موقع ملیا اور صدقے جاواں پر نبی دی ایک ماں جے ہے وے بولو ایک ماں جے نبی دی ہے وے اے ماں دا نام ہے حلیمہ دودھ پیان والی ماں ہے وے میں صدقے جاواں میرے وال تک کو ذرا جدوں غزوہ حوازن ہویا نا جنوں غزوہ حنین بھی آندے ہو تے 6000 قیدی نبی نے بنا لے اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قیدیاں نو بنا دیتا کسی نو رسا پایا کسی نو رسی نہ بنیا کسی نو سنگلی نہ بنیا کسی نو نکیل نہ بنیا تے میرے آقا خیمے کو بیٹھے نے 6000 قیدی بیٹھے نے تے رو رہے نے چلا رہے نے تے ایک بڈھی جی مائی حدیث وچ آندا ہے بڈھی جی مائی ہے سر دے وال چٹے ہوئے نے تے ہولی ہولی تر دی آ رہی ہے لک کبا ہویا ہے تے تر دی آ رہی ہے جدو اوتھے کو آئی نا اوتھے کو تھم دے کول تے میرے پیغمبر علیہ السلام دی نظر پہ گئی تے پہچان لیا کہ اے تے میری ماں حلیمہ ہے میرے آقا علیہ السلام اٹھے تے ماں نو اگوں استقبال کیتا تے حدیث اندر موجود ہے میرے نبی نے موڈیاں تو چادر لا کے تے مائی دے تھلے وچھا دیتی تھلے وچھائی تے کسے صحابی نو حدیث وچ آوندا پتہ نہیں لگا ساتھیاں نو کوئی پتہ نہیں گلاں کر دیے تے گلاں کی کر دیے آندی ہے وے میرے بیٹے محمد صلی اللہ پترا اب میرے قبیلے خاندان دے 6000 قیدی بنائے نہیں اج لوکاں مینوں مینے مارے نے نی حلیمہ تیرا پتر تیرے آکے علاقے نہ قیدیاں نو معاف نہیں کردا اڈا اڈا وے پترا مینوں قوم نے بھیجیا وے پترا میری برادری نے مینوں بھیجیا وے پترا میرے شہریاں نے مینوں بھیجیا وے میرے بیٹیا اے میرے آکے لگے نہ قیدیاں نو معاف کر دے مائی گلاں باتاں کردی ہے تے مائی چلی جاندی ہے تے پچھوں صحابہ پوچھدے نے سونیا اے بڈھی جی مائی آئی تو تے ایڈی اپنی عظمت والی عزت والی شان والی کمڑی لا کے تھلے وچھا دیتی بڈھی جی مائی جی سی تھلے تساں اپنی چادر وچھا دیتی ہے کیڑی مائی سی تے میرے پیغمبر فرماندے نے اور تسی نہیں جاندے اے مائی تے حلیم ہے جدی چھاتی دا میں دودھ پیتا ہے اللہ اللہ
میرے مصطفیٰ نے رضائی ماں کا اتنا احترام کیتا ہے اور تو جمن والی نو ٹھڈے مار کے کرو کر میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیٹھے نے اندر کے بیٹھے نے صحابہ بیٹھے نے کہ آپ فرماندے نے راغم انفن آخو استغفر اللہ راغم انفن آخو معاذ اللہ تباہ ہو جائے اے بخاری شریف کی روایت ہے تباہ ہو جائے ستیہ ناس ہو جائے برباد ہو جائے تے صحابہ نے سونیا یہ کدے متعلق کہہ رہے ہو برباد ہو جائے ستیہ ناس ہو جائے تے میرا نبی اگوں جواب دیندا ہے ایک شاعر آندا ہے ایک دن نبی نے حلقائے اصحاب میں یہ لفظ دہرائے 3 بار کہ ناک اس کی کٹ گئی اصحاب نے کہا یہ کم وقت کون ہے توقیر جس کی حضرت باری میں گٹ گئی ارشاد یوں ہوا کہ وہ فرزند ناخلف گر جس کے جنت آئی اور آ کر پلٹ گئی ماں باپ کا بڑھاپے میں جس کو نہ ہو خیال اس ناسعید بیٹے کی قسمت پلٹ گئی جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تو تک فرما دیتا ہے کہ جیڑا بچہ اپنے ماں باپ نو محبت نال ایک وارا ویکھ لیندا ہے اللہ انہوں حج دا ثواب عطا کر دیندا ہے ایک آندا صحابی سونے جڑا 100 وارا ویندا ہے فرمایا رب دے گھر وچ کہدا گھٹ ہے میرا خدا نو حج مبرور 100 دا ثواب عطا کر دیندا ہے محبت پیار نال ویکھن نال بھی میرا خدا نیکیاں عطا کر دیندا ہے اور ثواب عطا کر دیندا ہے اور اللہ ذوالجلال دی قسم ہے ماپیاں دی خدمت دا صلہ دنیا چ بھی ملدا تے بولو قیامت نو بھی مینوں یاد آیا اے واقعہ بخاری شریف اندر ہے 3 صحابی تر پیندے نے 3 میرے نبی دے نہیں پہلے کسے وقت دے موسیٰ علیہ السلام دے صحابی بے تر پیندے نے حدیث پاک اندر موجود ہے ہنیری آ گئی تے بڑا میہ آ گیا اتنا طوفان آ گیا کہ کوئی مکان نہیں کوئی ایسا شہر تے بستی نہیں جدے وچ جا کے پناہ لے لین چلدے طوفان اگے نٹھ دے ایک غار آ جاندی ہے 3 بندے وچ وڑ جاندے نے حدیث پاک اندر موجود ہے اس بارش دے نال اس ہنیری دے نال ایک پتھر اتوں ڈگدا ہے تے ڈگدا غار دے منہ اگے آ جاندا ہے انج غار ہے آ سمجھو میرے وال دیکھو نا انج کر کے پتھر اگے آ جاندا ہے غار دا منہ بند اچھی بولو غار دا منہ یہ 3 یار جڑے نے 3 مسافر تے 3 صحابی جڑے نے غار دے وچ بند تے قید ہو جاندے نے جدوں قید ہو گئے نا تے اے ہن بڑے پریشان نے یہ کونا چاہندا یارو انج کرو کوئی زندگی جڑی نیکی کیتی جے نا اج یاد کر کے او دے ذریعے رب اگے دعا کرو اللہ معاف کر دے اللہ سانو اس قید وچوں نجات دلوا دے انہاں 3 وچ ایک او بندہ ہے جیڑا آندا ہے اے میرے اللہ اے میرے کدی دکھا چ تانوں بھی اللہ یاد آیا اور مصیبتاں کدی یاد آیا جے قبراں دیاں مٹیاں گھول کے پین والے ہو ایک بندہ انہاں 3 چوں آندا اللہ تینوں پتہ میرے ماں باپ بڈھے سن تے میں بکریاں چران دا کم کردا سا میریاں 10 بکریاں سن تے میں چرا کے جدوں لیاوندا ہوندا سا اللہ میرے نکے بچے بھی سن میری بیوی بھی سی میں بچیاں نو تے بیوی نو دودھ اُنّا چر تک نہیں سا پیاندا جب تک بڈھے ماں باپ نو نہیں سا پیا لیندا اے میرے رب گل اگلی سننے والی ہے اے جے حدیث روایت موجود ہے بخاری دی روایت ہے آندا میرے ربا ایک دفعہ میں بکریاں چراندا دور نکل گیا اتنا دور نکل گیا کہ واپس آدھیاں رات بڑی گزر گئی آیا جدوں گھر وچ تے میں دودھ چو کے تے میں گھر جس وقت آندا تے ویکھیا میری ماں بھی سو گئی سی تے میرا باپ بھی لیکن بچے میرے
भुखे ने वो बिलक रहे ने सिसक रहे ने मेरे बच्चे मेरे कदमां च डिगदे ने हदीस पाक दे लफ्ज़ ने सहाबी आंदा है मेरे बच्चे मेरे कदमां च रो रहे ने लेकिन मैं दुध दा प्याला लैके मां बाप दे सराणे खड़ा हो गया कि जदों उठणगे उदों पियावांगा ते पिछों बच्चियां नूं पियावांगा अल्लाह मैं खलो गया ऐसा खलोता कि सारी रात लंघ गई फजर दा टाइम होया ते मेरे मापे उठे ते मैं मापियां नूं दुध पिलाया ते उहदे बाद बच्चियां नूं पिलाया अल्लाह मैं सारी रात मापियां दे सराणे दुध लैके खलोता रहा ए मेरे अल्लाह मैं तेरी रजा वास्ते काम कीता जे मेरी नेकी ते अमल तेरे दरबार विच कबूल है ते अल्लाह सानू कैद विचों निजात दे दे अल्लाह जुल जलाल दी कसम उठा कहना ए हदीस पाक दी किताब इहदे च लिखिया जदों ने इंज करके दुआ कीती ते सहाबी कहंदे ने ओ जड़ा पत्थर है अपने आप परा हो गया दूजे ने भी की तीजे ने हटा के पत्थर परा हो गया उस गार दे विचों निजात और पता ये लगा कि मापिया ना नेकी करिए ते दुनिया का भी बदला मिल जाता क़यामत नूं मिलना ही मिलना है बोलो क़यामत नूं मजमून एडा लम्मा है कि खत्म नहीं हो सकता कुरान पढ़िया फरमाने मुस्तफा पढ़िया मैं इन अल्फाज से इक्तफा करदा खत्म करना अल्लाह मैनू ते तुहानू अपने कुरान पैगंबर दे फरमान ते अमल तौफीक अता फरमाए सदाकल्लाहुल वलियुल अज़ीम व सदाक रसूलुहुन नबियुल करीम व नहनु अला ज़ालिका मिनश शाहिदीन व शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। मेहराब देखो तुहाडे सामने जरा ना ए मेहराब ए माशाअल्लाह एक रब दे बंदे ने कल्ले नहीं बनवा दिता अज ਉਹਦੇ वास्ते भी दुआ करनी है कि अल्लाह ਉਹਨੂੰ जन्नत देवे ते सोने दियां टैलां लगियां होण जन्नत आमीन ते कह दिओ अल्लाह जेड़ी इहनूं जन्नत इहने ते चीनी दियां टैलां लवाइयां ने रब्बा तू इहनूं सोने दियां टैलां वाली दे अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वला आकिबतु लिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन। मौला करीम अपनी तौहीद दी समझ अता फरमा ए मेरे मौला अपने पैगंबर अलैहिस्सलाम दा सच्चा ताबेदार बना रब्बुल आलमीन जड़े दुखी ने उन्हां दे दुख दूर फरमा इलाहुल आलमीन जड़े परेशान ने उन्हां दियां परेशानियां दूर फरमा रब्बुल आलमीन जड़े बे औलाद ने नेक औलाद अता फरमा अल्लाह जिन्हां पैना दे वीर नहीं नेक वीर नसीब फरमा अल्लाह मसलक अहले हदीस दा गलबा ते चर्चा फरमा ये मेरे मौला तेरे दर्द मंगते पे फकीर आए ने अल्लाह इन्हां दियां चोलियां रहमत करम नाल भर दे अल्लाह दस तेरे दरवाजे नु छड़ के तेरे दरवाजे ते जा सुन मेरी फरियाद सुन मेरे अल्लाह सुन मेरी फरियाद सुन मेरे अल्लाह छुट्टी हुई किस्मत जगा मेरे अल्लाह यतीमां दी फरियाद दुखियां दे दुखड़े सुने केड़ा तेरे सिवा मेरे अल्लाह सल्लल्लाहु अलैहि मुहम्मद अलैहि अजमईन। उठी हो अज दे तमाम उलमाए कराम दे केसट मोहतरम जनाब अब्दुल रशीद केसट हाउस गला जवाहर मार्केट कामों की उतों मिल सकते हैं जेड़े साथी हासिल करना चाहन और मोहतरम जनाब अब्दुल रशीद केसट हाउस गला जवाहर मार्केट नज़ मरकजी मस्जिद अहल हदीस कामों की उतों मिल सकते हैं।